روایت ثابت کا لسم محرم الحرام و دهاغا کربلا دشت بیابان و آغا سری شگوی آغا چیز دلس ارزونا تندی او لگی وحلی آغا صحابه کرامو آغا امام علی مقامو آغا وروکی علی اصغرو آغا علی اکبرو آغا امام زین العابدین چاگا مبارک بیمارو باوجود دا بیمارینا آغی ہم سینہ سفر بلارو حضرت ابن عباسو حضرت بی بی زینب دا رسول اللہ مبارک آغا بیبیانی وی دا امت موریانی وی دا امت آغا عزتدار و حیادان میندی وی چاہی دا دین دا سربلندی دا پارا دا کرب و دا بلا دا آغا لوے میدان باندے آغا قربانی دا دین دا تقدس دا پارا دا دین دا حفاظت دا پارا آغی مبارک و پیش کرے وقت چھ تر قیامت دا کوئی یو دا سی داستان رقم کا او دا سی مہر اولگولو